او چوہدری ککی، کتھے رہ گیا ہیں؟ اوئے آندا پیا، تیرے گھر تک پہنچن والا۔ یار جلدی آ، تے پیسے کنے لئی آندا ہیں؟ 5 لکھ لبھا ای بڑی مشکل نال، تے چونہہ دیاں تے کارے توں پہلے پہلے دے دیویں۔ او یار دے دیساں، اگا لیا تے دے تے سہی، اجے دتے ہیں نہیں، نہیں تے اگلی گل دی پہلے فکر پئی کھلوتی تینوں۔ بھائی جیندے کول میں منگ کے تینوں دتن ایمرجنسی، انہاں چونہہ دیاں the time دتا، چونہہ دیاں دے وچ وچ واپس کرنے۔ چل ٹھیک ہے، آ مڑ گھر اللہ دے بندیا۔ آیا۔ نہیں نہیں بھائی، اسی اینے پیسے نہیں دے سکدے۔ بھراوا، تیری گل ٹھیک ہیگی اے، پر ادھ پچدھ سانوں پیسے پا دے۔ ہاں، میں تیری جگے نال جا کے گل کرانی، تیری مہربانی اے۔ اوہ اگے بڑا پریشان ہویا پیا۔ ہاں جی بھائی، میں پہنچ گئی بس تھلے۔ ایہہ گل کر۔ جگیا، ایہہ میرا بھرا ہیگا جی، تے میں اوہدے نال ساری گل کر لئی جی۔ ہن توں تھوڑی جیہی گل کر لے۔ میں نہیں کردا، آپے کرو۔ میں ہے نا، توں ڈرنا کاہدی گلوں پیا؟ گل پھڑ، گل کر۔ ہیلو، ہاں، او یار کردا تاں وانا۔ 10 دو کوئی نہیں ہونا یا بھائی۔ 5 لکھ روپیہ لے کے آندا پیا چوہدری ککی، اوندے کول منگیا ہے۔ 5 منٹاں تک پہنچ جاسی۔ توں کنی دیر تک آونا؟ توں ایں کر، پونے کو گھنٹے تائیں آ جا۔ بس توں آ جا، آ جا۔ او ککی بیٹھا یار، اگاں لگ گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور سنا میاں، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کی حال ہے پتر، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی چاچا جی، تسی سناؤ، تسی ٹھیک ٹھاک ہو؟ گھر سب خیر خیریت ہیگی اے؟ میں ٹھیک ٹھاک ہاں پتر، تے گھرے وی ساری خیر مہر اے۔ آ جگیا، میں تیرے کول آیا 5 لکھ روپیہ تینوں دیون، جیویں گھرے آ کے دیندا پیا نا، ایویں میرے گھرے آ کے دیونا سی۔ چونہہ دیاں دا کار ای، منت ای، اگاں پچھاں نہ کریں، نہیں تاں اوہ نہ ہووے جیندے کول میں پھڑ کے لیاندے نے ایمرجنسی، اوہ میری گریبان پھڑی کھلوتا ہووے۔ ٹینشن نہ لے میرا بھرا، پیسے ہتھ بنھ کے تینوں دے کے آساں۔ مینوں پتہ میں چونہہ دیاں دے ٹائم تے لیندا پیا۔ آ جٹاں دے کنی گل سندی پئی اے کوئی نہ؟ ہاں جی، میں سندی پئی ہاں ساری گل تہاڈی۔ آ میاں، کھرے کھوٹے کر لے تے میں مڑ جاؤں گا۔ او یار، ہن تیرے تے بے اعتباری ہے، ادھارے پیسے دتی جانا ایں۔ کوئی گل نہیں، ہن مینوں ایہہ دس، ٹھنڈا پانی پیسیں، بوتل پیسیں یا چاہ؟ نہیں نہیں، میں جا کے ہل واہونے کالے۔ تے پتر ہن ویکھ لے، میں تیرے سامنے دیندا پیا، بعد چ مکر نہ جاویں، کوئی رولا نہ پاوے میرے نال۔ نہیں چاچا جی۔ ہاں۔ تے نالے نا ہن چاچی نوں وی لے کے آنا، جدوں ہونا ہووے تے چکر لا جاوے چاچی۔ چلو، جدوں پیسے لون آساں نا، ہاں، تے اوہنوں لئی آساں۔ ہاں۔ چاچی نوں لیاویں، مڑ سارا پنڈ نال لے کے آیا کر۔ او نہیں کھاندے تیرے کول ٹکر میاں، ہور دس۔ چاہ تے پوا دیسیں نا؟ چاہ پوا دیساں۔ نہیں، پنڈ لے آندے، دو جی اساں بس۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، تاں دو ہی ہیں۔ ہن جو بتا کانڈا لا ہوئے، ویکھ ایندیاں جاؤنیاں تے آؤنیاں۔ آ پیسے آ گئے 5 لکھ روپیہ۔ تے بھرا تیرا آندا تینوں دینے آ، اندر ٹرنک چ رکھ۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ او توں مینوں کیوں نہیں دسیا کہ میرے ڈھڈے پیڑ ہے؟ میں تینوں کول توں میری پھکی دیواں، توں اندر سار فٹ ہو جاویں۔ اے ہن کیہڑا پیٹ دی درد وگ گئی، ہالے وی ہوندی پئی، ہن چا دے۔ اے ہن لے لے۔ تے دے۔ سرکار او، ویکھ کے مڑ وی لگے جاندے نوں، خیر ہے؟ شبیریا، ہٹ جا، بندے چ کوئی حیا ہوندی؟ تینوں میں ہزار واری روکیا کہ میں جتھوں لنگھی جاواں نا، اوتھے میرے اگے نہ آیا کر۔ او میں تیرا راہ کیویں نہ روکاں؟ میرا دل تیرے تے آ گیا تے میری محبت نوں نہ ٹھکرا۔ میں تیری محبت نوں نہیں ٹھکراندی۔ جے میرے سائیں ککی نوں پتہ لگ گیا تے اوہنے تیرا او حال کرنا، پورے پنڈ نے ویکھنا۔ کوئی گل نہیں، عاشقاں نوں چھوٹیاں موٹیاں سٹاں لگدیاں رہندیاں ہن۔ او دو چاٹاں ہی مار، ہور میں اس کی آکھنا۔ شبیریا، میرا راہ چھڈ دے، نہیں تے میں جا کے ککی نوں دس دینا ای، اوہنے تیرا او حال کرنا، پورا پنڈ ویکھسی۔ او بختاور، راہ تیرا میں کوئی نہیں چھڈنا، تے ککی نوں آکھ جیہڑا میرا کچھ ہوندا تے میرے نال کر لوے۔ توں پرے دفع، چگل زمانے دی نہ ہووے۔ پھٹ دل دے نہ ساہن دیندے رات نوں، روکاں ہنجواں دے کیویں برسات نوں۔ توں آویں جدوں یاد سوہݨیے، یاد سوہݨیے، ہٹ دل دے نہ سون دیندے رات نوں۔ نینداں اڈ گئیاں یارا تیرے نال اوئے، میرا ہو گیا سودائیاں والا حال اوئے، سودائیاں والا حال اوئے، سودائیاں والا حال اوئے۔ کراں یاد تیری ہر ملاقات نوں، توں آویں جدوں یاد سوہݨیے، یاد سوہݨیے، ہٹ دل دے نہ سون دیندے رات نوں۔ تیرے مٹھے مٹھے بول نہیں او بھلدے، ہنجو بݨ بݨ اکھیاں چوں ڈلدے، اکھیاں چوں ڈلدے، اکھیاں چوں ڈلدے۔ کراں یاد تیری ہر ملاقات نوں، توں آویں جدوں یاد سوہݨیے، یاد سوہݨیے، ہٹ دل دے نہ سون دیندے رات نوں۔ پورے نے نا تسلی کر لئی جے گن کے؟ تسلی ہو گئی، پورا انگل گیواں 5 لکھ روپیہ۔ ہن جھٹ تک ایہہ نہ کہہ دئیں مینوں کہ ایہناں چوں گھٹ ہوئے ہوئے نیں۔ تے نالے جیہڑا بھرا میرا ہے نا، کوئی نہیں آیا ہیگا۔ میں تے کہنی ہیگی آں، آپاں دوویں جنے چل کے نا تے اوہدے گھر ہی دے آنے آں۔ او دے تے تیرے بھرا نوں آنے آں۔ بہرحال جٹا، میں بڑا پریشان ہویا کھلوتاں بھئی ککی نوں واپس کیویں دیساں چونہہ دناں بعد؟ او بڑا کراڑ بندہ، او تاں بوہا پٹ مارسی۔ اس گل دا وی میرے کول حل ہے، میں سوچ کے تینوں ہن دسنی آں۔ اے ہن بھکھے ہوٹھ طرح تاں منہ چا کیتا ای، کوئی گل دس وی۔ ذہن میرے دے وچ نا سارا ہی پلان آ گیا ہے۔ ہاں، کیہڑا آ گیا؟ مینوں وی دسو۔ پر عمل جیہڑا ہے نا، اوہدے تے توں کرنا ہے۔ تے میں کر لیساں، ایہہ کیہڑی گل ہے؟ ہاں، پلان ایہہ ہیگا۔ بس جلدی کر، ایہہ حل ہونا چاہیدا ہے، نہیں تے مڑ آپاں پھس جیساں۔ ایویں پھس جاواں گے، جٹاں دے ہوندیاں توں نہیں پھسدا۔ بس، very good, very good, very good. چل لے چل جھگی۔ ایڈے ایڈے وڈے ڈاکٹراں کول آپاں لے گئے، دو وار سرکاری ہسپتال گئے، اک وار چنگے ڈاکٹر کول آپاں لے کے آئے۔ ہن ایتھے آ گیا اک چوپی حکیم، اوہ لیندا 300 روپیہ تے دوائی دیندا پیا، ایہدی مشہوری کردا پیا، چنگی دوائی دیندا پیا۔ مینوں پتا ہوندا نا کہ توں حکیم ول جاندا پیا تے میں تتے دوپہری کدی وی نہ نکلدی۔ آ ہن سڑدے بلدے جانے آں۔ اوئے ہوئے، اک تے گرمی دے نال توں وی تپی جانی اے۔ تینوں ایہہ پیا نا، چوپی حکیم اے، ایہدی مشہوری کردا پیا دکان دی، تے چنگی دوائی دیندا پیا تے 300 روپیہ لیندا اے۔ اوئے ہوئے ہوئے، ہن دوویں جی نا ایتھے بحث کرنا شروع ہو جاوو۔ توں دھپ تے ویکھ کنی، اگر مینوں لے کے جانا تے ڈاکٹر کول تے لے چلو، نہیں جانا تے واپس گھر چلے چلنے آں۔ اچھا ٹھیک اے، توں پریشان نہ ہو تے چل چلیے۔ صبر کر، صبر کر، میرے کول بولی نہ کر۔ ڈاکٹر کولوں نہیں تاں اینوں فرق نہیں پیا، تاں تینوں حکیم تے لئی جانے آں۔ حکیم تے لئی جانے آں۔ اوئے، دیسی دوائیاں نال چھیتی آرام نہیں آوندا، انگریزی دوائیاں نال آرام آوندا، سمجھ آئی نا؟ تینوں پتہ لگے گھر ہوویں تاں۔ ہاں، مینوں آ کے سوانیاں طعنے دیندیاں نیں اگلیاں۔ جیہڑی ایہہ طعنے دیندے نیں، گھرے نہ وڑن دتا کر، لتاں مار کے باہر کڈھ دتا کر۔ بس صحیح ہو گیا، تیریاں گلاں دی پاروں کسے نال بندہ ورتے نہ۔ جٹا۔ ہاں۔ مینوں بڑا پیشاب آیا کھڑا، میں ایتھے پیشاب کر لاں، توں ایتھے سڑک تے کھلو، میں آندا پیا۔ ہاں۔ او جگیا، او تیری بڈھی نے تینوں پلان دسیا، او توں کیوں نہیں استعمال کردا پیا؟ ساری زندگی کھوتے والا دماغ لائی پھرسیں۔ او جیہڑے دے بھرا نوں پیسے دیون جاندا پیا، جگیا، ہڑپ کر جا، ایہہ بعد تیرے کم آسن۔ میری رن پچھنا پیسے کدھر گئے؟ میں تاں کملا رملا کھڑی گیا۔ ایتھے پیسے لکا دینا، سوانی اگے مکر جانا۔ آدھی اگ بلی پئی اے، کوئی مویا سوہا ایتھے سٹ گیو اے۔ چٹی، پچھلی واری وی آپاں شادی تے گئے سی، 10,000 روپیہ نیوندرے دا ایہنے کھڑا دتا سی۔ ایہہ آندا اے نا، تے میں تے اپنے جیہڑے بھرا دا 5 لکھ روپیہ اے نا، لے کے اپنے کول رکھ لینی آں، فیر جا کے اوہنوں دواں گی۔ اوہ نہ ہووے کوئی اوہدے وچوں 4-5 ہزار روپیہ اڑا دیوے۔ اوئے ہوئے، کتھے رہ گیا؟ ایویں منہ بنا کے کھلوتی ہوئی ایں۔ اینی لیٹ ہو گئی اے تینوں۔ اچھا، میری گل سن، اوہ 5 لکھ روپیہ مینوں دے، میں پلو نال بنھاں۔ 5 لکھ کیہڑا؟ ہاں؟ کیہڑا 5 لکھ او؟ اوئے، جیہڑا میں تینوں پھڑایا ہیگا، آپاں جیہڑا میرے بھرا نوں دین چلے آں۔ ہاں، ایہہ لے، ایہہ لے، ایہہ لے۔ میں جگیا تینوں کہندی پئی آں، تمیز نال پیسے مینوں دے دے۔ میں کیہڑے پیسے دیواں؟ میں تاں کملا رملا، مینوں کی پتہ ای اے۔ ایہہ لے، ایہہ لے۔ وے بھراوا، ایہدے کولوں مینوں 5 لکھ روپیہ لے کے دیو، میں اپنے بھرا نوں دین چلی آں۔ آہ 5 لکھ کہ لے دیو، میں بھرا نوں دیون چلی آں۔ کیہڑا 5 لکھ روپیہ؟ او بی بی، ایہہ تاں آپ کملا رملا، ایہنے تینوں پیسے کتھوں دینے نیں؟ میں کملا، توں کی اے؟ اورے وی نہ، اورے آ۔ نہیں، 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 نہیں۔ ہاں؟ نہیں، نہیں۔ آیا، پشت۔ وے انہاں نوں چھڈ، مینوں 5 لکھ روپیہ دے۔ ہاں؟ ہاں، اورے آ وی۔ او، اورے آ۔ میں تینوں کہندی پئی آں، بھلی مانسی نال نا مینوں 5 لکھ روپیہ دے، اوہ نہ ہووے کہ مینوں اٹیک ہو جاوے، میں اپنے بھرا نوں پیسے دینے نیں۔ آ کتے دا پت گلر جیہا مار تے بھج جائے، میرے کول کوئی نہیں اینے پیسے۔ جگیا، توں تاں پیشاب کرن گیا، پیسے تیرے کول لے گئے سی۔ پتہ نہیں گھروں لے نکلے، لے نکلے، کھڑی گئے ہونے نیں۔ جے توں مینوں بے وقوف بنا رہیا ایں۔ نہیں، تیرے سامنے تاں کھلوتا ہاں، میں کوئی پٹ نوں مورا کیتی کھلوتا جتھے پا لے۔ جگیا، میں تیرا خون پی جانا ہیگا۔ میں تینوں کہندی پئی کہ پیسے تیرے کول لے گئے سی۔ اوئے خون، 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 بھاگو خون۔ جگے، رک۔ بھاگو خون۔ جگے۔ آئے۔ سجرے سویرے پپلی دے تھلے، آ چوپی توں چھݨکائیاں ونگاں، توں چھݨکائیاں ونگاں۔ مر جانی، رس کے نہ جاندی تے میرا ناں اوہنے سننا ہا نا جدوں، تے خوشی نال تاں اوندا دل جیہڑا نا، ائیں بہاراں چ آ جاوے۔ چلو خیر، کوئی گل نہیں، منا تاں میں لینی ہے۔ ایہہ حکیم چوپی ہے تاں آپ ڈھلا، لیکن دوائی بڑی سخت دیندا ہے۔ 15 دیہاں چ مریض صحیح۔ جیہڑی مین دوائی ہے، او چوپی توں اندر پھلی ونج ہے، باقی ساریاں جیہڑیاں لوکل دوائیاں توں اگے رکھی بیٹھا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ میری بھین نوں چیک کرو جی، بیماری لگ گئی تاں ختم نہیں ہوندی پئی۔ وڈے وڈے ڈاکٹراں کول میں لے کے گیا۔ تسی آئے نے چوپی حکیم کول۔ میں صرف ہک دو پڑیاں دینیاں، 15 دیہاں چ مریض صحیح۔ تاں میں انہاں لے کے آیا کہ بڑا مشہور حکیم ہیگا تے 300 روپیہ لیندا، دوائی چنگی دیندا ہے۔ کوئی گل نہیں، آپاں ہنے چیک کر لینے آں۔ تے گل بہہ کے وی ہو سکدی ہے، تسی اٹھیجے کیوں جے؟ اے نہیں جی، اے میرا نا طریقہ ہے، میں اس طریقے دوائی نہ دیواں، مریض صحیح نہیں ہوندا۔ اچھا۔ اے ہاں۔ چلو سانوں نا دوائی جلدی دیون والی گل کرو، اسی بڑی دوروں آئے آں۔ اچھا جی، اچھا، دینے آں۔ اے مریض کیہڑا ہے؟ آ جاؤ۔ نہیں آیا۔ آ منہ دے وچ رکھو۔ اے ساری۔ آ منہ دے وچ رکھو۔ کوئی محسوس ہو رہیا ہے، کوئی کھٹا مٹھا؟ کی محسوس ہو رہیا ہے، کھٹا یا مٹھا؟ کھٹا۔ کھٹا۔ اے مرض نا صحیح ہو جاسی۔ اچھا۔ اجے مٹھا محسوس ہووے نا تے مڑ کو 2 کو مہینے لگدے نے۔ اے جیہڑا نا مرض صحیح ہو جاسی جلد۔ مینوں نا چکر بڑے آندے، میرے سر نوں بڑی درد رہندی ہے۔ چکر آ رہے نے۔ اے کاکی، توں تھوڑا جیہا غور کریں نا، اے جیہڑے توں لوکاں نوں چکر دتے نیں، او واپس آ رہے نیں۔ نہیں حکیم صاحب، میں کدی وی کسے نوں چکر نہیں دیندی۔ اگر مینوں کتے چکر دینا پے ہی جاوے، یا تے میں اودی بھرجائی نوں چکر دینی آں تے یا اودے بھرا نوں دینی آں۔ ہے نی، تینوں گھر دے کماں دا میں آکھ دیواں، توں جان کے ڈرامے میرے نال کرنی اے، پھپھے کٹنی آ۔ بھرجائی، اک وار چپ کر نا، حکیم کول بیٹھے آں، بعد وچ گل کرنے گھر جا کے۔ گھر جا کے توں کی گل کرنی اے؟ میں تیرے نال گل کرساں۔ اج تسی آئے کھلوتے نیں حکیم کول۔ ایہہ جیہیاں گلاں لڑائی آلیاں تسی آودے گھر کریا جے۔ 300 روپیہ مینوں دیو، دوائی لے کے گھر نوں جاؤ۔ ہاں، حکیم صاحب، بنا دیو دوائی، پیسے لے لو۔ اسی کیہڑا تہانوں کہہ رہے اسی پیسے نہیں دیندے، آہ 300 روپیہ۔ دوائی آپاں دیوی دی چنگی، فرق آ جاندا اے اگلے بندے نوں، کیونکہ حکیم تاں میں دکان اصل تے لے رہیا باہر۔ اک واری میں آکھیا روزی دا جیہڑا نا وسیلہ او بند نہ ہووے۔ حکیم صاحب، چنگی دوائی دیسو تاں اسی وی جا کے لوکاں نوں دساں گے نا۔ چنگی۔ چوپی حکیم دوائی دے رہیا اے، تے چنگی دوائی دے رہیا اے۔ بالکل، بالکل۔ چنگی دوائی آپاں دیوی، آپاں کدی جیہڑی غلط دوائی دتی نہیں کسے مریض نوں۔ اے کاکی، منہ کھول۔ میں کجھ کھادا کوئی نہیں ہویا۔ کوئی گل نہیں، ویسے وی دوائی جیہڑی اے نا، نرینے ہا لینی۔ منہ کھول۔ کھول، کھول منہ۔ ہن منہ رکھ لا، رکھ لا۔ اے لے رکھ لا۔ تے ہن منہ جیہڑا نا کھولیں نا۔ ہاں، ایہدے نال آرام آ جاسی جی ضرور۔ تے نکل آؤ۔ نہ کھولیں منہ۔ آ جی میں نا دیندا پیا تہانوں دوائی، پڑیاں۔ ایہہ آ میں نشانیاں لاندا پیا، آ تساں دینے رات نوں سون ٹائم۔ اچھا جی۔ ٹھیک اے؟ آ اے لو، تے ایہہ آ دینی کچی لسی نال، پانی ذرا واہوا وچ پانا اے، بالکل پتلی لسی ہووے۔ لون والی بنائی اے کہ مٹھی؟ لونی، لونی۔ آ جاؤ۔ چلو بھئی۔ فرق پے جاسی۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ فیر دوبارہ آویے چیک کرواون؟ چیک کروا لوے، ویسے 15 دناں چ ٹھیک ہو جاسی۔ چلو ٹھیک۔ ہاں۔